اللہ نبی سلیمان علیہ السلام ہواواں تے قبضہ میرے نبی سلیمان دا پرندیاں تے قبضہ میرے نبی سلیمان دا ہواواں تابع نے میرے نبی سلیمان دے پرندے تابع نے نبی سلیمان دے جن تابع نے نبی سلیمان محترم بھائی اللہ دا قرآن کی بیان فرماتا ہے فلما قضینا علیہ الموت ما دلہ علی موته الا دابۃ الارض تأکل من سأته فلما تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين اللہ فرماتے ہیں محبوب پیغمبر جی جدو نبی سلیمان دی موت دا وقت قریب آیا ہے جدو موت دا وعدہ آ گیا ہے جدو موت دا بلاوا آ گیا ہے جدو موت دا ٹائم آ گیا ہے تے نبی سلیمان علیہ السلام ہوا تابع نے میرے نبی سلیمان دے جن تابع نے میرے نبی سلیمان دے میرے محترم بھائیو جن بڑے بڑے طاقتور نبی سلیمان دے تابع نے ہوا تے قبضہ ہوا تابع نے نبی سلیمان علیہ السلام دے تے جدو موت دا وقت قریب آیا ہے میرے محترم بھائیو روح پرواز ہو گئی ہے جڑے جن طاقتور قوت والے جن جڑے نے میرے محترم بھائیو نہ ہواواں نوں پتہ لگا ہے نہ جنہاں نوں پتہ لگا ہے او جنہاں نے بچانا تے دور دی گل ہے جنہاں نوں تے پتہ ہی نہیں لگا نبی سلیمان فوت ہو چکے ہیں نبی سلیمان فوت ہو گئے نے جن طاقتور اتنے طاقتور قوت والے لیکن جدو موت کا وقت قریب آیا نبی سلیمان کا جنہاں نوں پتہ ہی نہیں لگا انہاں بچانا کی ہے